فرشتیاں نوں وی تکدا وے، اینوں فرشتے وی کھائی جاندے نیں حجابات، کیونکہ ماں دا دودھ پی رہیا وے۔ خیر، اج تے غذاواں، فیڈر لگ گیا وے، اتلا دودھ لگ گیا، خشک دودھ لگ گیا وے۔ جنا تیکر ماں، تاں اسلام فرماوندا ہے، 2 سال تک ماں دودھ بچے نوں پیواوے۔ او صدقے جاواں، موسیٰ کلیم اللہ دے منن والی بی بی سی۔ او بچہ جناب دودھ پیندا، معصوم کہن لگا، ماں، میں تکنا واں، اے اگ نہیں، مولا دا باغ بہشت اے، نہ گھبراویں، چھال مار دے۔ بی بی خود چھال ماری، ویکھن والا تکیا وے، اگ دے اندر ٹر گئی ہے، سڑ گئی ہے، کولا بن گئی ہے۔ حقیقت دے اندر مولا دے باغ بہشت بڑ گئی سی۔ اللہ رب العالمین اس رات، معراج والی رات، جبریل نوں دسیا، خوشبو جو آئی۔ اللہ دے حبیب سوال کیتا، جبریل عرض کردے، سوہنیا، اے اس بی بی the قبر مبارک دی خوشبو ہے۔ لنریہ من آیاتنا، حبیب، تاکہ اساں نشانیاں دکھائیے۔ اے نشانی وی تک جا کہ ساڈی عاشقہ جیہڑی موسیٰ کلیم اللہ دا کلمہ پڑھن والی سی نا، اے اس دا ایتھے دربار ہے۔ اچھا، اینوں عشق آکھدے۔ اور جیہدے موڈھیاں تے اللہ تعالیٰ عشق دا بھار رکھدا نا، پھر چواندا وی۔ سبحان اللہ، بے شک۔ عشق واسطے اللہ تعالیٰ چناؤ کردا۔ اے نہیں بھئی ہن آپاں تے سارے مسلمان ہاں نا، تے ساریاں نوں اللہ تعالیٰ عاشق بنا دے، اے اوکھی گل ہے۔ آپاں چک نہیں نا سکنا۔ اللہ تعالیٰ چندا ہے، پھر او وزن عشق دا بھار اوندے کندھیاں تے رکھدا ہے۔ رب جاندا ہے، چا جاسی، کدے مولا حسین، کدے مولا علی، کدے جناب حضور دے صحابہ، کدے بلال حبشی، کدے اویس قرنی ہے۔ حضور دا ایک دیوانہ ہے، کلمہ پڑھے، لا الہ پڑھ کے اسلام وچ آیا تے ماں کٹ رہی، ستا رہی۔ مکہ دی بازار جا رہے، ماں لتر لا کے مگر مگر کٹدی پھردی۔ مطالبہ ہے، کلمہ چھڈ۔ تے نوجوان آکھدا، ماں، اے تے چھڈن والی شے ای نہیں۔ سبحان اللہ۔ ولو کان لک الف نفس فخرجت نفسا نفسا ما ترکتنی بشیء دینی۔ ماں، تو آکھنی ہے بھئی کلمہ چھڈ، تے نال ہی لمی ہو کے کھرڑیاں مارن لگ پئی، میں مردی پئی ہاں۔ یا کلمہ چھڈ۔ تے پتر جواب دیندا ہے، ماں، اک وارا نہیں، ایتھے تیری اک جان ہے، ہزاراں وی ہون نا، ہزاراں، تے میری اکھاں دے سامنے تڑف تڑف کے مرن، مرن۔ میں اپنا جیہڑا دین لیاندا نا، اوندے وچ میں ہک گل نہیں چھڈنی۔